نظم کے لیے دعوت دیتا ہوں حافظ محمد طیب عاجز صاحب کو، متعلم ہے جامعہ سلفیہ کے، کہ وہ آئیں اور اپنے مخصوص انداز میں نظم پیش کریں۔ حافظ محمد طیب عاجز صاحب۔ اصحاب نبی دے پیارے، اصحاب نبی دے پیارے، ساڈی اکھیاں دے ہن تارے، ساڈی اکھیاں دے ہن تارے، اے کہندا نہیں جے عاجز، اے کہندے قرآن دے پارے، اصحاب نبی دے پیارے، ساڈی اکھیاں دے ہن تارے، اے کہندا نہیں جے عاجز، اے دس دے قرآن دے پارے، اصحاب نبی دے پیارے، ساڈی اکھیاں دے ہن تارے، صدیق صداقت والا، فاروق عدالت والا، صدیق صداقت والا، فاروق عدالت والا، عثمان حیادہ پیکر، سونا علی شجاعت والا، عثمان حیادہ پیکر، سونا علی شجاعت والا، حسنین نبی دے پھولنے، حسنین نبی دے پھولنے، حسنین نبی دے پھولنے، ہے جنتی ہن نے سارے، اصحاب نبی دے پیارے، ساڈا ایمان لوگو نبی پاک دے سونے گے یاراں نال، ساڈی محبت لوگو نبی پاک دے سونے گے یاراں نال، نبی پاک دے سونے گے یاراں نال، اس بات دی گواہی دیندی اے خلافت راشدان فرد، ساڈی محبت لوگو نبی پاک دے سونے گے یاراں نال، اس بات دی گواہی دیندی خلافت راشدان فرد، رضی اللہ عنہم میں، رضی اللہ عنہم میں، اے کہندا نہیں جے عاجز، اے کہندے قرآن دے پارے، اصحاب نبی دے پیارے، ساڈی اکھیاں دے ہن تارے، علی سونا اے پے کردہ، نال فاتح خیبر دا، علی سونا اے پے کردہ، نال فاتح خیبر دا، جگ سارا جان دائے، عاجز نوکر ہے دردار، جگ سارا جان دائے، عاجز نوکر ہے دردار، علی سونا اے پے کردہ، نال فاتح خیبر دا، علی سونا اے پے کردہ، نال فاتح خیبر دا، جگ سارا جان دائے، وہابی نوکر ہے دردار، کیوں دور دور رہنا ہے، نہیں کول ساڑے بہنا ہے، اس لیے جن مکھنا تو برا سانو کہنا ہے، آرو لمکا دیوا، آرو لمکا دیوا، نال ٹاکیا جلا دیوا، آرو لمکا دیوا، نال ٹاکیا جلا دیوا،
جتی سونے حیدر دی ہے تاج میرے سردار جتی سونے حیدر دی ہے تاج میرے سردار جگ سارا جان دائے وہابی نوکر حیدر دا یہ تھے ہمارے بھائی حافظ محمد طیب عاجز صاحب جو بڑے ہی خوبصورت انداز میں نعت پیش کر رہے تھے.